سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں۔ اور زندگی دا کوئی پتہ کہ نہیں، میں کل سویرے مدینے پیا وینا تے اے چنگی گال ہے، چلو مدینے ونجن کنے پہلے نبی دا ذکر بھی ہو جاوے تے بہرحال میں حاضر ہاں۔ ایک نعرے دا جواب دیو، میں نوکری شروع کرا۔ نعرہ تکبیر جی دو والے نہیں بولے یار سا کوئی تھوٹا بوٹا روزہ ہے کاکا۔ نعرہ تکبیر پریشان چھپا بانے روزہ رکھے ہیں، گھر بہت گھر ہی کبڑی جمانے ہیں۔ نعرہ تکبیر وڈیاں حیاتیاں میرا پتر داڑھی تے ہاتھ لا تے بول ہی صحیح۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، کیا بات ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، اچھا بولو مل کے بولو سارے بولو۔ نعرہ حیدری، حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، ذکر مصطفیٰ۔ ایک اردو دا قطع، ایک اردو دا شعر پڑھنا تے میں کو بڑا چنگا لگ دے۔ خدا جب کسی کو اوج کمال دیتا ہے اسے نبی کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ مہربانی۔ خدا جب کسی کو اوج کمال دیتا ہے اسے نبی کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ نعرہ رسالت مل کے لگایا کرو اے حلال زادو، کیونکہ یہ وہ عمل ہے جو شجر کھنگال دیتا ہے، یہ وہ عمل ہے جو شجر کھنگال دیتا ہے۔ اقبال پچھلے 13 رجب دے موقع دے میں بکھر ولادت اور ولادت علی دے ہوتے ایک شعر پڑھیا تو میں کو میری تاج پوشی تھی ہے تو میرا دل وہ شعر میں نے سنوانا چاہ۔ ہے خدا کو خبر تیری ہدیہ علی، جنہیں کو سمجھ آوے وہ بولے، جنہیں کو سمجھ نہ آوے روزہ ہے۔ ہے خدا کو خبر تیری ہدیہ علی، ہے خدا کو خبر تیری ہدیہ علی، 110 نمک دے عددیہ علی۔ ہے خدا کو خبر، پڑھے لکھے دوستاں واسطے، ہے خدا کو خبر تیری ہدیہ علی، 110 نمک دے عددیہ علی۔ اے حرامی تا نمک حرامی کریں گے، سنی تا آدھا مددیہ علی۔ بولو جنہ دے موڑ زبانہ ہومن علی دے نا دے بندے بولن۔ ہے خدا کو خبر تیری ہدیہ علی، 110 نمک دے عددیہ علی۔ حرامی تا نمک حرامی کریں دے، سنی تا آدھائے مددیہ مددیہ مددیہ۔ اللہ تو کو سلامت رکھے۔ ایک بچے میں کو اچانک فون کیتے شیر شاہ وچ منیرن دا نہ آئے تے میں کو آگے ذکر دی تقریر نے سنی، میں کہ آپ یا میں کہ شاید نہ آسی فون بند کر دے سی، او خیر نال ہوں ویلے 10 منٹ دفتر چھوڑ کے تے نبی دے ذکر چایا بیٹھے۔ انہا مطلب ہے کہ آندہ او ہوئے جنہیں ہوتے نبی راضی ہوئے۔ کئی نیڑے دے رہے کہ بھی اوہیں رہے وینن، کئی فارسی جو آکر رنگین وینن۔ ایک شروع تو یہ امر آیا ہے۔ اللہ تعالی میری حاضری قبول فرماوے۔ دور جناب کو ورکے سنا منن تقریر دے، اور انشاءاللہ انہیں ورکے میں ایک ورکہ ہے محبت رسول دا، اور دوجہ ورکہ میں مولا علی دی شہادت پڑھساں، کیونکہ ایکویں رمضان قریب ہے۔ میرا دل ہے اقبال کہ میں مولا علی سیدہ ذکر کرساں۔ سارے حضرات ایک مرتبہ بآواز بلند درود شریف پڑھو سارے حضرات۔ جی بسم اللہ کراں۔ اچھا رانا صاحب دی بھی اجازت ہے۔ الحمدللہ الحمدللہ کفا والصلاة والسلام علی سید الورا شمس الدوحا بدر الدجا صدر العلا نور الہدا فکان قاب قوسین او ادنا۔ اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام الکریم والفرقان الحمید۔ فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن یطع اللہ والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم
من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ یا رب سن فریاد ساڈی اس ماہ رمضان دا واسطائی۔ کیا بات ہے تھوڑی، اے طے ہے کہ تو کو سنن دا ڈا آندے۔ میں جدن بھی آیا جیویں بولیاں تساں سندے رہ گئے، میں دعا پیا کرنا یا رب سن فریاد ساڈی اس ماہ رمضان دا واسطائی۔ سارے مہینے دے نا اللہ نہیں رکھے، اے ایہو مہینہ رمضان دا ہے جنہ نا خود رب رکھیا ہے۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن، ایہو مہینہ ہے اس مہینے وچ میں قرآن کو نازل کیتا۔ اور رمضان رمز جو نکلے ہوئے تھوڑی توجہ کرائے، رمز آدن سڑی ہوئے کوں، ساڑا نالے کوں، جلاما نالے کوں، ختم کرنا لے کوں، بھسم کرنا لے کوں۔ ای مہینے دا معنی ہے جلامن والا۔ کیا جلامن والا؟ نبی دے امتے دے گناہیں کو جلامن والا مہینہ ہے۔ ای واسطے میں پیادا یا رب سن فریاد ساڈی اس ماہ رمضان دا واسطائی، جنو عرشاں تے ساڈ معراج کرایو اس شاہ سلطان دا واسطائی، مجمع تے کرم نوازی چا کر تے کو سونے قرآن دا واسطائی، ندیم دے والدین دی بخشش فرما تے کو یوسف کنعان دا واسطائی۔ ملے گی جنت پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا، نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ اے دین نبی ایمان نبی ہے حق دی اے پہچان نبی، جے کو حور ملک سلام کرنا ہے عرشاں دا مہمان نبی۔ میں چوں حرفاں وچ گل مکاواں، میرا جند بھی نبی میری جان نبی۔ مہربانی میرا بچڑا یا رسول اللہ، تیرا حسن ایسا کمال ہے جدی جگ تے کوئی نام مثال ہے، کرے کون تیری برابری، تیرا حسن رب دا جمال ہے، بلغ العلا بکمال ہی، تیرے جلوے فرشان دی شان نے، تیرے صدقے دو جہان نے، تیرا خلق سب تو عظیم ہے، دیتا فیصلہ قرآن نے، کشفت دو جا بے جمال ہی، میں دکھی ہاں آقا کرم کرو، میں دکھی ہاں آقا کرم کرو، مینو رنج و غم تو بچا لو، کتے ہور لگدا نہیں دل میرا، مینو در پہ اپنے بلا لو، حسنت جمیع خصال ہی، جے نصیب میرا وفا کرے، میرا دل صدا دعا کرے، چما جالیاں روزے دیاں، جے نصیب میرا وفا کرے، صلو علیہ وآلہ، سارے مل کے پڑھو اللہم۔ میں صدقے ہوں زبان تو جڑی نبی دے ذکر شبولے بولے دیئے، اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ محمد صلی اللہ احمد صلی اللہ حامد صلی اللہ محمود صلی اللہ عاقب صلی اللہ قاسم صلی اللہ حاشر صلی اللہ مزمل صلی اللہ
मुदस्सिरुन सल्ले अला बशीरुन सल्ले अला नज़ीरुन सल्ले अला मुस्तफा सल्ले अला मुजतबा सल्ले अला। सारे चपड़ो अल्लाहुम्मा सल्ले अला सय्यदना व मौलाना मुहम्मदिन व बारिक व सल्लिम तस्लीमन कसीरन कसीरा। रब दी ज़मीने फिजा रंगीने मदीने दा शहरे इस्लाम दी लहरे। सहाबा दियां बहारां हैं, सहाबा दियां बहारां हैं। मस्जिद नबवी है, मस्जिद नबवी दा मिंबर है। अगले जुमले की पता लग सी कि जनाब दा ज़हन मेरे पासे कितना है। मस्जिद नबवी है, मस्जिद नबवी दा मिंबर है। मिंबर ते नबीयें दा अफसर है। नबीयें दे अफसर दी झोली है ते झोली विच ज़हरा दा लाल है। तुहाडे बछड़े जीवन ज़हरा दा लाल है। सामने बैठा काला बिलाल है। सज्जे सिद्दीक जी शान है। इन्ने उमर जवान है। पिछा वलियां दा सुल्तान है। और तुहाडे बछड़े जीवन बुले दे बैठे वे वलियां दा सुल्तान है। सामने बैठा सैयदना उस्मान है। मेरे नबी दी जबान है, जारी कुरान है, राजी रब रहमान है, दुनिया हैरान है। गाड़ी है यार। ए जुमले मैं किवें पढ़ा? नबी दी जबान तो फूल गिरदे पे, सहाबा चुनदे बैठे। मेरा नबी सारे सहाबे कुड़े दा बैठे। गाल कुरान दी है। उन्हें सहाबे विचों एक सहाबी है जेड़ा मेरे नबी कुड़े दा ही बैठे, रोंदा ही बैठे। क्या करना बैठे? रोंदा बैठे। मेरे नबी किठा फरमांदे ने सोबान, उनका नाम हा सोबान। सोबान और जी इधे बाय रोंदा क्यों ही? ते को पता कहे नहीं। मेरे को उम्मती इवें प्यारे हैं जिवें एक पियो को लोंधे दा पुत्र प्यारा होवे। माशाअल्लाह जी, माशाअल्लाह जी, माशाअल्लाह। लोंधे दा पुत्र प्यारा होवे। अगले जुमले ते मैं खिताबत कुर्बान कर देवा। मेरे नबी हाफिज खादिम मूंढे तो चादर लहाइए, उनकी इवें हंज साफ की है जिवें एक मां अपने पुत्र दी हंज साफ करे दिए। मेरा नबी फरमाते रोंदा क्यों बैठे? रोना क्या वजह है? आका कोई वेला याद आ गया। क्या आका वेला याद है आगे जंगले में वदा हुआ तेरी याद सतावे। छोड़ देना जंगल, मस्जिद नबी आना तेरा चेहरा देता हां ठरवे दे। जाल बाल विच बैठा हुआ तेरी याद सतावे। जाल को बाले को छोड़ देना, तेरा दीदार करे ना मेरी अखा में ठंड पावे दे। अख बंद करके जुमला पिया पढ़दा, फकीर बन के तकरीर करे ना। दिल बोले तो बुलाए मैं उस सहाबा दी अजमत को, सहाबी दी अजमत के उत्ते कायनात घोल सका। वहां के आका यारे विच बैठा हुआ तेरी याद सतावे। उठाऊ धोख पौना जेड़े वेले मस्जिद नबी आना ते तेकू देदा मेरी भुख ही लह वेंदी है, मेरी त्रोह ही लह वेंदी जी। रोंदा क्यों है? रोंदा बल क्यों है? आकर रोंदा ही वास्ते हैं जी अड़ सोचन बह गया कि हो सकते दुनिया छोड़नी है तो ये भी मेरे को पाक के मेरे को जन्नत मिल सी, क्योंकि गुलाम थे ना। हाँ बोलो जन्नत मिल सी, गुलाम थे ना। मेरा नबी फरमाते वल रोंदा क्यों है? आदे आका तुसा परसों फरमाया जन्नत बहु वड्डी है। जन्नत जनन वड्डी है, तेरा महल तो उसी नबियां दे महल ना। मैं ती उम्मती मेरा महल तो उसी दूर। नजर खान में को अम्मा के दूध की कसम है। ऐसा हसीन जुमला हूं सहाबी आखे ना कायनात घोल दी जमा के आकर रोंदा ही वास्ते बैठा। इच्छा था तेरे वास्ते मुंह आवे तेरा दीदार करे ना, ते जन्नत अगर तेरा दीदार न थिया मेरे को जन्नत चस कहना सी। हाय हाय हाय
تسا روزہ رکھے جنت واسطے، میں تسبیح پڑھدا حورے واسطے، تسا دکھ برداشت کرے دے جنت دے میوے واسطے، میں ان صحابی تو کائنات نہ بھول دیواں جڑا دے آقا اگر جنت تے تیرا دیدار نہ تھیا تو میں کو جنت تے چس کہنا سی، یعنی میں کو حور دی ضرورت نہیں، میں کو حضور دی لوڑ ہے۔ روزہ ہی واسطے بیٹھا کیا جنت تے تیرا دیدار تھی سی؟ بس انہیں سوال کیتا، جبرائیل فوراً لہ آیا قرآن دی آیت دین کے، اور تقریباً 4-5 قرآن دے قاری بیٹھے ہو سن، اے میں 5ویں سپارے دی 58 نمبر آیت پیا پڑھدا، جبرائیل فوراً لتھا تے آدھے آقا میں ای تواڈے غلام دا تے سارے تواڈے عاشقاں دا جواب دینا آیا۔ میرا نبی فرمیندے جبرائیل کیڑا جواب؟ جبرائیل دے او محجبینا این الیقینا او نازنینا او دلبرینا، جند جیویں جوانیاں مانے ابھر دی تے لاندھی دا سردارا، امت دا غم خارا او فخر زمینہ، شہنشاہ مدینہ، او بوری نشینہ مگر عرش دا مکینہ، میں خادم نرینہ حاضر تھی گیاں۔ اللہ پیا فرمیندائی اپنے عاشقیں کو آنکھ دل کو نہ لاؤ، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جائیں میرے عربی ڈھولن دی، میرے عربی ماہی دی غلامی کی تھی، میں انہیں سمجھ ساؤں میری غلامی کی تھی ہے، تے کیوں ارمان بیٹھا کریں دے کہ جنت چ میں نبی کو دیکھ سکساں کے کائنا۔ اللہ فرمیندے فاولا مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ خیر وانجو میرا بچڑا اللہ حیاتی کری، اللہ فرمیندے گھبراوے نا، جائیں تیرے نال پیار کیتا او نبیاں دے وی نال ہو سی، صدیقاں دے وی نال ہو سی، شہیداں دے وی نال ہو سی، والصالحین تے نیک لوگاں دے وی نال ہو سی۔ بات سنو میں سمجھدا ہے جملہ تسا توجہ نال نہیں سنیا، اللہ پیا دائے جائیں تیرے نال پیار کیتا او نبیاں دے وی، ہاں صدیقاں دے وی، شہیداں دے وی، نیک لوگاں دے وی نال ہو سی۔ اللہ فرمیندے وحسن اولئک رفیقا، جنہیں اتنا چنگے ہمسائے ہوون اندے مقدر دی کیا بات ہے۔ اور تو آکو واسطہ نبی دا جتنا آئے بیٹھے وے تو پونے 7 بجے بھی آ ونجو ہا، لیکن کیوں آئے بیٹھے وے میں خوشامت نہیں کریں دا پیا، اے کوئی دیوا ہے تواڈے دل وچ جڑا عشق مصطفیٰ دا بلدہ کھڑا ہے، جڑا مجبور کریں دے جول میاں افطاری تا بندہ گھر کر گھندے، چلو آقا دا ذکر تا سن سوچا، اے دیوا بجھن نہ دیوائے جتنا جوان میرے بچے بیٹھے وے، جتنا میری عمر دے بھرا بیٹھے وے، این دیوے کو بجھن نہ دیوائے، اور میاں 2 روپے بین قبلہ موبائل وچ بیلنس ہوئے، بندہ اوکھے ٹائم وارسیں کو کال کر گھندے، ٹھیک ہے جنید بغدادی نسے بن سکدے، ٹھیک ہے اور میاں مالک بن دینار نسے بن سکدے، ٹھیک ہے بختیار کاکی نسے بن سکدے، کم از کم ای عشق دے دیوے کو بجھن نہیں دیونا۔ اور قبر میں جو مشکل کشا آ گیا، مجھے موت میں بھی مزہ آ گیا، سرحانے پہ بیٹھے جو دیکھا نبی کو، نکیرین کو بھی حیا آ گیا۔ سارے ہاتھ چڑھا کے نعرہ رسالہ، اللہ حیاتی کرے، اور میں صدقے ہواں میرے نبی نال پیار کرو۔ اے جعفر قریشی دا مطالبہ نہیں، اے بلوچیں دا مطالبہ نہیں، اے اللہ دا مطالبہ ہے۔
बुलाए मेरे नाल जिने आदे वे जरदारी जी लोड शेटिंग मुका किलानी साहिबा मिन्नत ला साडे मुल्क दे हाल चंगे कर। ओए शहबाज शरीफा सूबे विच महंगाई बड़ी है जिवें तुसां लीडरे नाल मुतालबा करे देवे लीडरे को निक्का जिया वोट दे देवे ते मालिक बन देवे। अल्लाह फरमांदे अख तुला के दिमाग तक दिमाग तुला के पैरों दे नौआ तक ते तू मैं कुछ दिते मेरा मुतालबा ए मेरे ना दी तस्बीह पढ़ ते भावे ना पढ़ लेकिन मेरे मुहम्मद नाल प्यार कर जा मेरे सोने नाल प्यार कर जा। ए एक आयत हुफाज बैठे वे अगर इजाजत दे तो दूसरी आयत इकबाल पढ़ा जा। बोलो मियां दूसरी आयत अल्लाह फरमाते कुल अजियो पे माशाअल्लाह माशाअल्लाह आज रोजे में इतना सोना बोलेंगे बैठे हुए कमाल है। कुल फरमा दे इन कुन तुम तो हिब्बूनल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। हाय हाय तर्जमा सुनो वे तर्जमा अल्लाह फरमाते वे मेरा सोना इन्हें काफरे को आग जेड़े पटको या मार के आदन वन वन साल तेरे को मने ने आए इन्हें को आग वो अल्लाह भी याद है मेरा ना बाद च खिलाए पहले मेरे मुहम्मद दे दर ते वंजो पहले मेरे सोने दे दरवाजे ते वंजो अगर तुसा एक काम कीता याग फिर लकुम शाबाश इकबाल मेहरबानी यगफिर लकुम मैं तुहाडे गुनाह माफ कर देसा मैं तुहाडा खतावा माफ कर देसा वल्लाहु गफूरुर रहीम मैं रहमान भी हाँ ते मैं रहीम भी हाँ। हुण सवाल ए अल्लाह दे मेरे नबी नाल इडो वाले बुलंदे वे इडो वाले नहीं वे बुलंदे चलो तुहाडी जाके जोर मार लेना काका मुछे वाला इडो वाले नीवे बुलंदे इडो वाले वल पिछा रह वेंदे वे अल्लाह फरमांदे मेरे नबी नाल हुण मैं जोड़े एक तेजा ही हन पियां हयाती हो गई मैं अल्लाह फरमांदे मेरे नबी नाल। अच्छा मिसाल दे तौर पे मिसाल पिया देना मैं जो आका हाफिज खादिम नाल प्यार करो तुस आख तो तू चौका करे नहीं आंदा ता कुल खानी दे नजर आई तू चौका करे नहीं मैं जो आखा नजर भीरा नाल प्यार करो तो साथ तू चौका करे नहीं मैं आका अलामा इकबाल नाल प्यार करो तो साथ तू चौका करे नहीं। और रोजे में बैठे हुए अल्लाह ता तकाजा करे दे मेरे नबी नाल प्यार करो आओ आज असां दे अल्लाह हई ता डाढ़ा अर्ज करे ने तू चौका साडे नबी नाल प्यार करे जी जी बिस्मिल्लाह करा तुहाडे हाथ को सलाम तुहाडी जबान को सलाम सालाए जबाना मरदे वेले भी नबी नबी करन ता बेड़ा ही पार प्यार की गाल है ना भाई मैं जो आखा इन प्यार करो नजर नाल प्यार करो अल्लाह की बारगाह में अर्ज करने अल्लाह तू चोखा प्यार करे नहीं अल्लाह दे जिवें मैं बेहद हाँ मेरा प्यार ही बेहद है। शाबाश शाबाश जियो मेरे पुत्र क्या बात है मेरे शेर जवान बाला दी अल्लाह फरमाते जिवें मैं बेहद मेरा प्यार बेहद राना नदी वजीर मैं तो देखी अल्लाह किवें फरमाया आदम तो ला के ईसा तक सारे नबी पग्गू पात्या हन पटके मूंढे ते रखे हन मैं कुरान नहीं लाया। बोलो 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 इतना सोना बोलो कल ही वेले मेरा ख्याल है मैं मदीने लांदा वदा हो सा ते जे इतना सोना बोलो मैं उठाई तुहाडे वास्ते दुआ करा तुसा कल इफ्तारी वेले मेरे वास्ते दुआ कराए। अल्लाह फरमाते मेरा महबूब ने कोई इतना प्यारा लग दे मूठे ते पटका आदम भी रखा मूठे ते पटका मूसा कलीम भी रखा मूठे ते पटका यूसुफ भी रखा लेकिन मैं कुरान नहीं लाया लेकिन हुसैन दे नाने इवें मूठे ते पटका रखे मैं आखे या अय्युहल मुज़म्मिल वाह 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 सारे हाथ चढ़ा के नारे रिसालत मूठे ते पटका रखे सी जी बिस्मिल्लाह करा नारे रिसालत मैं कुर्बान हो जावा अल्लाह फरमाते मूठे ते पटका है मैं आखे या अय्युहल मुज़म्मिल मेरे नबी सोचे अज मूठे ते पटका रखे नहीं रब बोले चलो अज पटका शाम को ए में चेहरे ते पा के सम गए नजर खान मैं अख बंद की बैठे बोले ते भावे ना बोले उन्हें दी अपनी मर्जी जले पटका है ना चेहरे ते अल्लाह फरमाया या अय्युहल मुदस्सिर या अय्युहल मुदस्सिर मेरे नबी सोचा कमाल है इथे रखा था बोले दे
ایک رکھا تھا بولے دے اور تیرے نورانی چہرے کو سلام ہے میرے نبی یہ پٹکا ولیٹ کے اتھائی چ رکھے میرا نبی طور پہ رانا وزیر بندہ چیک کر ہووے نبی دا امتی تے نہ بولے میں تقریرہ کرانی چھوڑ دے سا میرا نبی ایویں تے ٹری آواز یا جبریل میرے محمد کو آگ ٹرتا جلے ایدی دور بنوے سی میری قرآن دی صورت بنوے سی لا تو سے بوبے ہائے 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 لاؤ چلو بے حجی بسم اللہ کرا ہاں 13 سالہ تجربہ ہے نبی نبی کرے نا کئی کو ماں کا مندہ کٹ دے ہوں دا مون لاؤ تھی میں دے کاوڑ کنے نبی دا ذکر ہوئے تیرا چہرہ نور بھریا نہ ہوئے میرے آمن دا کیلا پیدا ہے مندہ سمجھ آوے دے نبی دا ذکر سمجھ نہیں آدھا مجھے تے پٹکا اللہ فرمائے لا اقسم بہذا البلد میرا نبی فرمائے کمال ہے اتھ رکھے نہیں تو رب بولے چہرے تے پاتے نہیں تو رب بولے اتھ رکھ کے تو رب بولے میرے نبی ایمیں کر کے گھر کے سرما چاہے سلائی چاہیے سلائی چاہ کے میرے نبی ایمیں جو آنکھ جو پھیریے اب آ رہی تو پھیر تو صحیح جلے آنکھ چاہے سرما اللہ فرمائے ما زاغ البصر وما طغى ماما دی تربیت کو سلام جڑے نبی دے ذکر چ بلندے بیٹھے ہوئے میرے نبی ایویں جو کندھا چاہتے حافظ خادم اللہ صیحت دیوی جلے ایویں کندھا زلف تے پھیرے سی اللہ فرمائے ما واللیل اذا سجا واللیل اذا سجا میرا نبی بن کے صبر کے طور پہ بطول دے گھر زہرا تو سکے سمجھائی نہیں نظر خان مولی جعفر روزے میں ڈھلا ہوتی تو آپ کو نہیں پتا بھوکے بٹیرے دیا گا لڑ دیں نہ تو آپ کو پتا کہے نہیں اتنا میں قربان ہو جاؤں میرا لجپال نبی گھر گئے زہرا جی فرمایا حسین کو ساتھ جی بسم اللہ میں تو سماعت تو صدقے تھی حسن اوریا حسن آ علی آ بطول آ صحیح کاٹ گی نو دا چنگی بھلی دیتی بیٹھے ہوئے مطلب گلہ ہی نہ باہے بنے حسن آ حسین آ علی آ بطول تو میرے نیڑے آ اب خیر ہے فرمایا بازا جی یا چادر پاتی نہیں جی تواڈی حیاتی ہوئے میں قربان ہو جاواں عشق بازار وکاندا کہنی بخت دسا کے آندا کہنی سب کچھ یارو نیاز چ مل دے ناز خدا کو پھاندا کہنے انہیں مولوی کو سمجھ نہیں آئی نبی دے ذکر دی توڑے بسیر تے مولوی کو سمجھ نہیں آئی 5 سال پہلے خادم میں کو سائیکل تے کہنا ہے میں سائیکل تے تقریر کی دی آج ٹوٹا کارا میرے تل رہے ہیں وجہ کیا ہے میری فیکٹری کہیں نہیں میرا باغ کہیں نہیں میرا رزق اللہ نے کہیں دی دکان تے نہیں رکھا نبی دی جتی میں رکھیا ہے حسین دی جتی میں رکھیا ہے میں جتنا جھکسا میں کو اتنا رزق مل سی میرا نبی فرمائے بطول جلدی آ سارے آ گئے فرمایا آج چادر چا رکھی نہیں مونڈے تے رب بول پہ میں چہرے تے پتی ہے میری دی رب بول پہ میں سرما لائے وات بولے میں کنگھی کی لیے وات بولے سندھی تو بیالا تو پیچھا رہنا پائی میں قربان ہو جاواں اللہ دا نبی فرمائے دے پتہ نہیں کیا گال ہے پتہ نہیں کیا گال ہے رب بولیں دے اچھا بابا وال کیا کروں فرمایا ایہا چادر تا ہے نا منیرانا ایہا چادر تا ہے نا بابا کیا کروں فرمایا اے چادر دا ہے کونا چاہ کے تو اپنے سر تے رکھ کمال نہیں تھی حسن جینا نے فرمایا ہے کونا تو اپنے سر تے رکھ علی اور جی آقا فرمایا ہے کونا تو ہی رکھ حسین اور میرا کربلا دا شہ سوار تو بھی ہے کونا سر تے رکھ اور میرا بس نہیں لگتا وہ نظر خان میرا بس نہیں لگتا اللہ میں کو پر دے رہے آتا ندیم میں انہی کے جملہ پڑھا حسین دے نانا خیر ہے فرمایا اڑ چادر رکھی نہیں منہ تے رب بولے میں دے دا میرے نال بولیں دے یا میڈیے نال بھی بولیں دے میرے نال بولیں دے یا میڈیے نال بھی بولیں دے میں قربان ہو جاواں جلے والے چادر آئی ہے اتے چادر تلے 5 تن آہا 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 جی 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 حضور دی امت خیر ہوئے تلے 5 تن اتے چادر تلے 5 تن اتے چادر قرآن نہ ہوئے میں گردن لوہا دے سا آواز یہ نہ گھبرا انما یرید اللہ
وَيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. وہ اتھائی گولے دا شہنشاہ بول پہ او دینے کو آنکھ کوئی مثل نہیں ڈھولن دی، کوئی مثل نہیں ڈھولن دی. وہ چپ کر مہر علی تھے جا نہیں بولن دی. اقبال دے ذرا سور وچ سنا جا. ہن بندے سور والے ہون تے میں ہی سورے سناواں. کوئی مثل نہیں ڈھولن دی. آ تقریر ہی نہیں وے عید دا تحفہ ہی وے. کوئی مثل نہیں ڈھولن دی. چپ کر میرے علی ایتھے جا نہیں بولن دی. 3 سال پہلے چکوال نال ایک جاہ سہاوا میں تقریر پیا کرا. پیر نصیر الدین نصیر نال بیٹھا ہوئے. یہ تقریر تا کوئی یوٹیوب تے مل گئے سی جڑے کمپیوٹر تے انٹرنیٹ تے باندھے ہوئے. میں بیٹھا ہوں تے میں پڑھیا کوئی مثل نہیں ڈھولن دی. چپ کر مہر علی ایتھے جا نہیں. پیر نصیر الدین نصیر اقبال چشتی برا اٹھی کھڑا. انعام ہی دتو س اتھوں دا پیر نہ جڑا بکرے گھن کے راضی تھی ویا. پیر نصیر الدین نہ اٹھی کے کھڑ گیا. ادے جعفر قریشی میرے پرداڑے دا کلام پڑھی. میں تیرا کلام تیرے کنے پرداڑے دا کلام سن کے 4 لینا لکھن اتھائی میں کو سنوا تے میں پڑھیاں. اقبال میں کو چیلنج کیتے کہ سر نال پڑھتے وال پڑھتے میں پڑھدا پیاں. ہن تو جان تیرا وسے بجانے. آ فرمایا پڑھ. میں پڑھیا ہاں کوئی مثل نہیں ڈھولن دی. کوئی مثل نہیں ڈھولن دی. اوے جھولیاں بھر دیں دے پوندی لوہڑ نہ بولن دی. کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے. کوئی مثل نہیں. آج کوئی زیادہ نہیں تھے بیٹھے میرے گھر. آج جیتو ہے میرے گھر. آج ملہر جیتو ہے نظر خان. کوئی مثل نہیں ڈھولن دی. جھول گھبراؤ نہ انشاءاللہ. حضور دے غلام بڑھ سے نہیں بڑھ سے یا مائیں والوں میں تھی ویسا. کوئی مثل نہیں ڈھولن دی. جھولیاں بھر دے دے پوندی لوہڑ نہ بولن دی. اے جملہ تیری نظر پیا کرے نا فرمے دیان. جگ دا طبیب آیا اے دنیا وس پئیے جڑا رب دا حبیب آیا. جاگدا مغرب تھی ویسی یار. جاگدا راجن شاہ گیلانی صاحب آ گئے. آکو سبحان اللہ. ٹھیک ہے نا جی. گیلانی حسن دیا کون آتی تھا. آکو سبحان اللہ. اچھا آکو سبحان اللہ. جاگدا چلو انہاں کو آمانڈے ہوتے ایک لائن بھائی چا سنو. پیر نصیر الدین نصیر دی جی میں پڑھدا. او آدھے ہن چادر سک ویسی. اے اگلی لائن تو کتنا بولے سو میں کو نہیں پتا. چادر سک ویسی زندگی دا کوئی پتہ نہیں کہیں موڑ تے مک ویسی. بسم اللہ. گیلانی بادشاہی دے کرسی جناب دے انتظار ہے. تو سے سارے عاشق ہی ہوا. کتنا سیما کھامن ویلے مسلمان بن ونجو ہیں. 20 دیمارا پہلے کپڑے سوا کے مسلمان. یہ پیار مسلمان دا معنی ہے موچی دا معنی ہے جتی سیمن والا. مولوی دا معنی ہے تقریر کرنا والا. بانگے دا معنی ہے اذان دیون والا. امام دا معنی ہے نمازاں پڑھاون والا. مسلمان دا معنی کیا ہے؟ مسلمان مسلم ہی چو نکلے. مسلم اٹھ کو آدھے جنی نکیل دے مالک پکڑی ہوئی ہو. ہائے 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 ہائے. مسلمان مسلم ہی چو نکلے. مسلم دا معنی اے مسلم اٹھ کو آدھن جنی نکیل ان دی زال نہ پکڑی ہوئے. آمنہ دے لال پکڑی ہوئے. میں قربان ہو جاواں. مسلمان دا معنی کیا ہے؟ جدی نکیل زہرا دے بابے پکڑی ہوئے.
جتھاں بلاوے بہ ونجے جتھاں اٹھاوے اٹھی کھڑے جتنا کھواوے راضی بکھا رکھے راضی ایویں جویں تو راضی اویں میں راضی اور تواڈے بچڑے جی میں نبی دی محبت کتنی ہوئے حضرت عمر سائیں میرے نبی نال ٹر دے وینن میرا نبی فرمے دے عمر میرے نال تو کتنا پیار کرے نہیں تواڈی توجہ ہے یا گھٹ گئی ہے اندی گال وال سچی نہ تھی وجہ میں تو آکھ بیٹھا سٹیڑ تھے میرا لجپال نبی فرمے دے عمر کتنا پیار کرے نہیں آقا میں پیار تواڈے نال کرے نہ فرمایا کتنا ادے آقا بالے نالو زیادہ میرا نبی فرمے دے وال حالی کم نہیں بڑھیا عمر پاک آکے سیاں وال اے گالے تا میں پیو نالو زیادہ پیار کرے نا فرمایا حالی بھی کم نہیں بنیا وقت کے سیاں میں ماں نالو زیادہ پیار کرے نا میرا نبی فرمے دے حالی بھی کم نہیں بنیا چیخ نکلیے عمر پاک دی نبی دے قدمے وچ بہ کے آدھے وہ محجبینا این الیقینا اگر اے گالے کائنات وچ سب تو زیادہ پیار میں تیرے نال کرے نا تیرے نال کرے نا میرے نبی عمر پاک اٹھایا سینے نال لایا ڈنکے دی چوٹ تے فرمایا لا یومنو احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین او تو نہیں کوئی کامل ایمان والا نہیں تھی سکدا جڑا میرے نال زال تو زیادہ بالے تو زیادہ پیو ماں تو زیادہ پیار نہ کرندا ہوئے ہن پاؤ گربان چھاتی نہ میں جنید بغدادیاں نہ تساں باقی بلاؤ حصے تا گناہگار ذرا پاؤں جھاتی اساں کتنا نبی نال پیار کرے نے ہیں راجن سی ارمان تا اے اسا نرانا دا پیار کیتا ہے اسا کم دا پیار نہیں کیتا اللہ دی قسم اڑکنے 3 مہینے پہلے یہ گلا منڈی ملتان چھک روت گی موہے اوندا یار میرا کس بھیرائے انجمن تاجران دا ایک عہدے دار ہے میں کو دسے پیا جعفر قریشی میرا یار مرن پہ میں 3 گھنٹے ظہر لائے میں کہ کلمہ پڑھ کلمہ پڑھ کھلو جتنا مرضی آوے سر تلو تے کرو جتنا مرضی آوے میرا کم میں بیان کرنا عمل کرن تواڈا کم یا رتی برابر میرے وچ کوئی عمل دی ذری ہو سی تے تواڈی جرات نہیں تساں ایویں کہنا ویسو میں قربان ہو جاواں میں کو آکھے پیا پہ علامہ اقبال کہ میں منتا کی 3 گھنٹے میں پڑھ کلمہ کیوں نہیں پڑھدا اندی چیخ نکلیا دے چودھری کیویں کلمہ پڑھاں گھاٹ تولے نہ حامی گھاٹ تولے نہ حامی تلا بڑے وچ جڑا وچ کنڈا لگا کھڑا ہوندا اوہ کنڈا اللہ نے میری گچی وچ فٹ کر چھوڑے میں کلمہ پڑھن پونا اوہ ترازو دا کنڈا میری گچی وچ آوے دے میں کیویں کلمہ پڑھاں کیویں کلمہ پڑھاں اللہ فرماتا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہو لکم عدو مبین تواڈی کیا بات ہے اللہ دے پورے اسلام میں داخل تھی ونجو وہ میں ڈوڑھانی پڑیا اتنا کئی لوگ بیٹھے ہوئے جڑے پارلیمنٹ وچ بولے دے وے جڑے قبلہ 4 بندے وچ بولے دے وے اے رب دا قرآن یا 207 نمبر آیت بقرہ سورت یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ اے ایمان والے لوگوں پورے دے پورے اسلام میں داخل تھی ونجو وہی آیت حافظ خادم بڑا درد ہی اللہ فرمائے ولا تتبعوا خطوات الشیطان پورے دا پورا اسلام میں داخل تھی ون تے شیطان دے آنکھیں نہ لگی شیطان دے آنکھیں انہو لکم عدو مبین اے تیرا کھلا تے بھلا دشمن ہے اے کئی ویلے تیرا خیر خواہ کہنی
سوچو اسا پورے دے پورے کڈن داخل تھے ہیں اور میری گڈی دا ٹائر حافظ خادم کڈ کے میری گڈی دا کڈ کے تے ٹریکٹر دا ٹائر پا دے وے میری گڈی نہیں چلنی میں اپنی کار دا انجن تیرے یاماہا وچ فٹ کر دیواں تیرا سائیکل موٹر نہیں چلنا لیکن ایمان نال نسا اپنے ٹائم ضائع نہ کر او ایک پرزا تبدیل ہوے گڈی نہیں چلدی تیرے میرے سارے پرزے مسلمانے والے کہے نہیں اکھ جے کوئی سیدھی نہ دیکھے کو نیندر نہیں آندی اے کان جے کوئی غلط گانے دا ٹونا نہ سنے کو نیندر نہیں آندی راجن بس تو بیٹھا ہے میں کوڑی تقریر بیٹھا کرے نا ہو سکتا ہے تو نہ آوے حسیت میں نہ کر رہا آسرا وڈا ہوندا ہے اے کان پہ حیاواں والے زبان بدماشی والی ہاتھ سکھے والے اور دل پہ حصے والا ہاتھ ڈاکو والے اور پیر اور نشے والے ایک پرزا بھی مسلمانے والا کہے نہیں اور تو جنت کینے ویسے اور جڑی تیرے قدم مسیح توڑی تے کلی کھن منڈے جنت کینے دھن ویسے آ پورے دا پورا نبی دا غلام بن ون بل اتھ بھی بیڑا پارے اتھ بھی بیڑا پارے اچھا بولو مل کے بولو سارے بولو حیدری پورے مسلمان بولو اے نہیں کہ 6 مہینے تو کاف لیگت کھڑ 6 مہینے پی پی وچ کھڑ 6 مہینے عمران خان نال کھڑ 6 مہینے اپنی سرکی پارٹی وچ کھڑ اے سیاست ہو رہے میرے محمد دا جھنڈا ہو رہی نبی دا جھنڈا ہو رہی تیرے پارٹی والے تیرے اوتے مٹی سٹ کے ون آویشن اگر تے نبی نال پیار کیتا او منہ دا ہلا کے اسی منہ جھا کی اٹھی گئی میں آ جو گیا منہ جھا کی ہوئی میرے نبی نال پیار کر بھیتا پوترا پیار کر سیما کھاون والا نہ بن چوری کھاون والا نہ بن اے پیار ہے میرا نبی فرماتے صحابہ جی کعبے دا کعبہ فرمایا کل کافر نال لڑ لے انہاں کہے وال فرمایا میری فوج گھٹ ہے انہوں نے فوج زیادہ ہے لڑنا بھی ضرور ہے آقا وال کیا کروں فرمایا وال کوئی فوجی تیار کرو تواڈے وانگو میرے وانگو ہو گنا گنا چھوڑو دی وال نہ لڑو وال جنن زیادہ تھی سو وقت لڑسوں سر ہلیندے وے بولندے نہیں وے میرے نال سر ہلاون دا ثواب بالکل کہیں نہیں ملدا ملے تو میں کوئی کتاب لکھاوا میں سر ہلا کے تقریر کرے سا میرا نبی فرماتے بنجو میرے کو فوجی چاہیے لا الہ شاباش الا اللہ محمد الرسول اللہ سارے ٹر پہ کوئی پوتر گن آیا کوئی بھیرا گن آیا دبائیں دے ویزے نہ لگ دے پہ ہن نہ گیلانی صاحب وانگو کینیڈا دے ویزے دینا بیٹھا ہا جنگ کے گھن منگڑا جنگ کے گھن منگڑا سویر تھئیے میرا نبی اپنی فوج نال ٹردا ویندے جلے ایک چوکٹ پہنچے نا حافظ خادم چوکٹ پہنچے تے ایک مئی ہے جڑی اپنے ہاتھ 6 مہینے دا بال جائی کھڑی گئی واہ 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 میں سمجھ گیا میری تقریر 70% بندے کو دماغ چ ویندی پئی ہے اور 1% ایسے ہیں جنہاں دا نیٹ ورک خالی بزی ہے میرے پاسے انہاں دا ذہن کہیں نہیں تو میں کوئی سکول دا ماسٹر نہیں کہ انہاں دے واسطے میں انہاں دا نا ہی داخل نہ کراں میرے خاطر جڑے بیٹھے ہوئے نبی دے غلام ہی وے میرا نبی میں گزرے تے امئی 6 مہینے دا بال نظر خان ایتھا کی دی گھڑی ایتھا ہی رکھ کے ہولے ہولے آدی ہے حسین دا نانا شاباش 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 حضور دے غلامہ دا مجمع تواڈے بولن دی کیا بات ہے میرا نبی فرماتے جی بی بی آقا میں کچھ سنایا ہی میں کچھ سنایا نہیں میرا نبی فرماتے سنانے میں آقا میں کون ہاں فرمایا تو میں ہوا نہیں 6 مہینے پہلے جندا گھر والا میدان جنگ شہید تھیا تو ہوا نہیں بھی جی آقا جی اجیا میں ہوا ہاں فرمایا ول رستہ روک کے کھڑ گئی کیوں کھڑ گئی میں کائنات قربان کراں جملے پہ میں دھیری دے پردے قربان کراں مئی دے قدمے تے ای ہولے ہولے ہاتھ تے کدن سیاں کل منبر تے بیٹھ کے پوتر منگیا نہیں
مجھے نہ تھی نکی سکی بیماری تھی تو بندہ مر نہ بنجے قرآن دی قسم ہے میرا نبی فرمائے کیا کہیا کہ کل منبر تے بیٹھ کے پتر منگے نہیں میرا نبی فرمائے جیا صحیح وال میں قرآن دی قسم ہے میرے نبی میں ڈٹھا جو ہے بال دا سرما لگا ہویا پتر تیاری کر کے ماں گھن کے آئی کھڑی ہے میرا نبی فرمائے وہ بی بی اماں اے نہ تلوار چلاون جو گائے نہ نیزے چلاون جو گائے نہ زین گھوڑے تے باون جو گائے اے جنگ علاون جو گا نہیں اے کیا کرے سی اے جملہ ندیم دی اماں دی روح کو راضی کرن واسطے پڑھدا پیا او بی بی آدھی لج پالا ٹھیک ہے بولن جو گا نہیں ترن جو گا نہیں بلال کوا کھائے ہتھا تے چیسی جا اگر کوئی کافر تے کو تیر مارن پوے میرے پوتر کو اگو چا کرے سی میرے پوتر دے جگر وچ تیر بنجے تے کو کچھ نہ چھیوے ایدی گردن وچ تیر بنجے تے کو کچھ نہ چھیوے آ کھلن دی گالے تا رج کے کھل دے ہیں رومن دی گالے تا سچے نے آئے اسا کیرہا نبی نال پیار کیتا رمضان رمضی چو نکلا رمض دا مانا ہے ساڑن والا گناہ میں کو ساڑا والا مہینہ تے قداری نہ کیتی تیرے حکے نہ چھٹے تیری گول لیف نہ چھٹی تو آکھے میں مر نہ بنیا ایک چوکھے روزے دار مر گن اج ادھا گزر گے جو تو مر بنیا اور نہیں تے پیار نہیں کیتا ہی مہینے نال اور میں جاندہ جتنا سخت بندہ ہے نظر خان میں کوندا دروازہ دکھا میں فقیر بن کے ویساؤں دے کنے خیرات گھلا سا تو ساکھ سو کی میں ایک دفعہ دروازہ کھڑکے سا ناڈے سی خیرات میں ول دروازہ کھڑکے سا 8ویں دفعہ دروازہ کھڑکے سا جتنا کنجوس ہویا روپیہ ہاتھ چاہ کے دروازہ کھول کے اسی زدی آئے خیرات گھن چاہ اگر بخیل دے دروازے پہ 8 دفعہ دروازہ کھڑکا ماں ایک دفعہ تو بھی خیرات دے دے آج 16 روزے رہ گئے چلو ہون تو نہیں سنیا آج روزہ کل کنے رکھن پائے ون کل نہ منی سی پرسو نہ منی سی اتری جی دیوار نہ منی سی اگر 8ویں دیوار اکسی آخری عشرہ مغفرت دا شروع تھی گئے تو نیوی ہٹیا تا میں تیرے گناہ معاف کر کے تے کو جنت کا مقام بھی آدے دو بولو سارے نعرہ حیدری مناؤ رب کو منے دے نہیں دے خدا واحد دی قسم ہے جنہیں یوسف علیہ السلام حضرت یعقوب دا پوت رہا تو یعقوب دے کتنا پوت رہا سارے بولو 12 نیوے بولے ہون موقع ہی وے کتنا 12 کائنات گھول سکتا جنہیں یعقوب دے پتر 12 اور رانا وزیر مہینے کو کینے سمجھانا تھی ہم تا ملا اصل کہاں مچائی بیٹھے ہونے 7 بڑسی گھر رسا اپنے گھر ہر کوئی گھر پہنچ بیسی میں کوئی ایمان نال دسا یعقوب دے پتر 12 انہیں 12 میں تو 11 لوفر آئے ہائے ہائے آئے ہائے ہائے اتھائی لطف آمنے اگلے سال دا ٹائم آج دیتی ویسا ورنہ تک مول میں دی تھوڑ کہے دی تو مجھ میں دی تھوڑ کہے دی قرآن دی قسم 11 لوفر انہیں 12 نال کیا کیتا تماچے میں جونے خوبت سٹونے زلفہ پکڑونے 18 درہم دے بچونے لیکن جلے یہ 11 12 کنے گئے ہن میں کو قرآن دی قسم ہے یہ 11 12 کنے گئے ہن روزے داروں بولو نہ بولو توڑی مرضی 11 12 کنے گئے ہن اللہ 12 دے صدقے 11 کو 11 دے 11 معاف چکیتے اس سال دے 12 مہینے 11 مہینے گناہ کیتے نہیں نا 11 مہینے غیبت کیتے نہیں نا آج 12 آگے 12 دے وسیلے نال منگیا اگر یوسف دے صدقے اگر 11 بیرامے کو معاف کر دے سی اسا نبی دے امتے ہیں اللہ ساڑھے بھی 11 مہینے دے گناہ معاف کرنے سے ہائے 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 مناؤ رب کو مناؤ میرے
بنا کے دھوں نہیں بھجا کھڑا میں ٹکر کو ٹکر کھڑے نا تواڈے وچوں ہر طریقہ بندہ ایسا بیٹھے جدی ماں مر بنے جنازے دے دان میں یاد کیتی ودا تے میرے ٹکر ہے شاید میں تواڈے کڑے دیا گزریا ہوں مناؤ رب کو تو زیادہ گناہگار کہیں نہیں بنو لاوے میرے اوپر کوئی فتوا کہیں نہیں دے گناہگار وہ دیکھو 80 سال دا بت پرستاں دا بیٹھے یا سمد یا سنم یا سنم یا سنم یا سنم او سنیا ہویا ہی وے سامنے بت اے تقریر پھیلا کوئی منگے ندیم دی اماں دی برسی تے مولوی کا گیا ریل دے گنی آدھا بیٹا یا سنم 80 سال دا بڑھڑا یا سنم یا سنم یا سنم یا سنم یا سنم ایک رات تھکا ہویا ہا سامنے بت رکھی بیٹھے یا سنم نیندر آندی گئی ہے اے نیندر بڑی عجیب شے ہے اے پھانسی دے پھٹے تے آوے دی ہے اے آوے دی ہے آدھا بیٹھے یا سنم یا سنم یا سنم یا سنم منہ وچوں جھگ نکلی ہے سر تلو تے تھے غش ہے دماغ پھرے آدھا یا سنم بس میں نیندر جو آئیے تے آدھے یا سمد اتو آواز یہ جی میرا بندہ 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 اوے حالی میں 4 دفعہ کے تو تھک گئی اللہ 70 دفعہ کے جی میرا بندہ جی میرا بندہ جی میرا بندہ فرشتے آ کے اللہ اے بھول گئے انہی زبان تلک گئی ہے نیندرے چاک بیٹھے فرمایا آکھا تھا میرا نہ ہی سی نا بھاویں آکھے سی نا دل بے دلو آکھا میرا نہ ہی سی اگر مائی کو معاف نہ کرا تے بہت بیٹھا میرے بیٹے فرق کیڑا رہ گیا ہے اجازت منگی اگر مصروف آدمی ہے بھائی جاتے ہی بجڑے آکھو سبحان اللہ تھوڑی توجہ ہے جی تساں سلامت رہو تھوڑی ایمان سلامت رہے اللہ کرے سوز گداس سلامت رہے علی آیا بھی شان نال علی پردہ بھی کیتا شان نال علی ریحا وت بھی شان نال یارو بندے دی کیا بات ہے جڑا جمعے تک کعبہ ہا جمعے تھا شہید تھے تو والا مسجد ہے تو پیالے امائندو دے کوئی حیاتی ہوئی کیوں میرا دل بیٹھا تروڑے نہیں وہ میرے اگو تو مسیطہ ہی رو پونے نے کہ تو وہی سندہ ہی نہیں نہ میں کہیں دے دل دی دھڑکن نہ میں کہیں دا پیار ہاں اے گل تا میں کو لیندہ کوئی نہیں ای میں مفتہ بار ہاں میں کو دیکھ کے کیوں کھل کنے بلٹی جویں دو کچھ تو سوچو ہامیاں میں رب دی پیداوار ہاں لگ دے جڑا دل نال پڑے سنیا کرو ورنہ باہر کھڑا جڑا ہوائی جہاز ہے 19ویں سیٹ تو آیا بھی شان لوگ لگ دے صحیح اپنے ہاتھ سے لہو بیٹھا بیٹھا 40 سال میری عمر ہے 60 سال دا بابا بیٹھا بیٹھا میرا نبی آیا انشاءاللہ میرا نبی بھی آیا شان نال نبی بھی رہا شان نال علی بھی رہا شان نال تے یاد رکھا ہے جڑے ویلے 21 رمضان تھئیے ڈوڑی مہارا میرے علی کو تھی کہ زخمی حالت ہے گال سنو بابا 6:38 منٹ تھی کہ 45 منٹ تو میری ڈیوٹی ہے 7 منٹ رہ گئے اگر دل نال سنو تو ٹھیک ہے ورنہ میں ایک تو لائے ویسا بسم اللہ کرا میں ہوں دا ذکر کرنا چاہنا جن بارے وچ نبی فرمایا میرا چہرہ دیکھن عبادت ہے میرے بھیرا علی دا چہرہ دیکھن عبادت ہے اللہ تعالی ہدایت کرے آپ سبحان اللہ 21 رمضان سویر 3 ڈیمارا زخمی حالت تھی گن گردن چ زخم لگا ابن ملجم تھی مایا خنجر گردن چ لگا تلے کشے ویندی نہ ہے 21 رمضان دی سویر کو 21 رمضان دی سویر کو پتر جو آئے کیا دے دن باپے دے اکھاں وچوں ایڈو وی نیر تیرے میرے پتر نہ ہن علی دے پتر ہن علی دے اساں ساڈے تا ساری اولاد دی ابا چاج بیٹھا کوٹے دے روندا بیٹھے چاج بیٹھا کرے دے پتر آ کے بابا
روندا کیوں آئی؟ یا تو مسلے تے رونا ہمیں ہوتا تیری ستھل چ تیر لگ پوے تو نہیں بھی روندا. اج روندا کیوں آئی؟ ساری خدمت کوئی کمی تھی گئی ہے نہ میرے پترو. اج رات تہاڈا نانا محمد میرے کو گھنا آیا. شاباش تہاڈی کیا بات ہے. تہاڈا نانا بہو توقع کنے بات کے بیٹھے سن دے وے. میں قربان ہو جاواں میرا علی فرمے دے میں تہاڈا نانا میرے کو گھنن آیا ہا. جلدی کرو ونجو اپنی بہن کو ساڈاؤ. سارا بہنی ساڈاؤ. بہنی آ گئیاں پتر آ گئے. 18 پتر علی دے 18 دھیری علی دیاں. وڈے پتر دا نام حسن وڈی دھی دا نام زینب. سارے آ گئے ہو؟ جی بابا. فرمایا میں علی ہاں. میں 63 سال گزارے میرے پتروں میرا دھیری تسا میرے وارث ہی وے. میری مال دے میری جائیداد دے. ترائے کام میرے کہنی تھے وہ کون کرے سی؟ واہ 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 ماشاءاللہ جی ماشاءاللہ جی ماشاءاللہ. ترائے کام میرے رہ گئے کون کرے سی؟ بابا خیرے کیڑے کیڑے؟ فرمایا پہلا میرا کام یہ ہے میری پاگ دا وارث کون بن سی. 17 پھرا میں آ گیا بابا ہی کو وارث ہے حسن تیرا وڈا پتر ہے ایک پاگ دا وارث بنا. فرمایا حسن ہو رہا اڑتے کو اپنے ہتھاں نال پگ پوائی ونجا. مدینہ نہیں بھی یہ کوفہ آئی. حسن سر تلو تے کیتے بابے زخمی حالت جو پتر کو پگ بدوائیے. میں قربان ہو جاواں جلے پگ بدوائیے اس ویلے میرا علی فرمیندے میرے 2 کام بے رہ گئے. اللہ کرے کاری اقبال تو ہی پورے ملک چ پھر دیں وزیر ہی پورے ملک چ نبی نبی کرے دے. یہ ٹائم بڑا عجیب ہے کوئی نہ سنے انہاں دی اپنی قسمت. میرا علی فرمیندے میرا دوجا کام کون کرے سی؟ بابا کیڑا؟ فرمایا ڈٹھا نہ آوے ہن وی رمضان دی سویر کو میں 2 رکعتاں وچ پہلی رکعت پورے سجدے کیتے دوجی رکعت ایک سجدہ کیتے میں تے او میں دوجا کرن پیاں. جی تواڈا حیاتیاں ہوں تواڈا حیاتیاں ہوں کیا بات ہے. اے روزی ہے سنن عبادت ہے. قرآن دی قسم ہے میرا علی فرمیندے دوجا سجدہ میں نہیں کیتا او کون کرے سی؟ جڑے ویلے 18 پتریں کو آکھے نے دھیری دی چوپ پتریں دی چوپ دوجی دفعہ آکھے نے میرا سجدہ کون کرے سی؟ اس ویلے حسین قریب آئے بابے دا ہاتھ چم کے آدھائے بابا جڑا سجدہ رہ گیا او میں کرے سا. او میں صدقے ہواں ایڈوکیٹ صاحب گل تڑپیں دیئے میں کرے ساں. اور نظر خان میں راضیاں مولا تک رنگ لاوے. میرا علی فرمیندہ کون کرے سی؟ بابا میں کرے ساں. میرا پتر کتھاں کرے سے؟ فرمایا بابا تائیں نمازیں وچ کیتا میں شرابی وچ کرے ساں. تائیں مسجد وچ کیتا میں کربلا دے میدان کرے ساں. تیرے پتر جی دے ہن میرا اکبر ماری آوے سی میرا اصغر نہ ہو سی اور میرا بھیرا غازی ٹروے سی میں سجدہ کرے ساں. آؤ کھلن دی گالے تا رج کے کھل دے ہیں. اس ویلے کیا بیا حاجرن دا محرم دی دیگر ویلے حسین کوفے دے منہ کر کے آگیا بابا تیری امانت پوری بیا کرے نا. 13 ضرباں لگیاں 14ویں ضرب تے میرا حسین فرمیندہ غازی اج ہوویں اج میں کو دیکھیا پہلا کام حسن کرے سی دوجا میں کرے ساں. اے لنگر ونڈاو جڑے بیٹھے وے ذہن میں کو دیوائے. اس ویلے رب بڑا قریب ہوندا ہے بھوکے تے تسے دا ذکر بیٹھا کرے نا. تسا تا 4 بجے روزی روٹی کھا دی میں حسین دا ذکر کرنا چاہنا پتہ نہیں کٹن پانی پیتا سی میں کو نہیں ملی کوئی کتاب جنہیں پتہ لگے علی دی بچڑی
علی دی بسملہ کرا علی دی بچڑی کڈڑ پانی پیتا میرا علی فرمے دے پہلا کام میرا حسن کرے سی دوجا حسین تو کرے سے تیجا میرا کام رہ گئے میں صدقے ہوا پتر دھیریاں دن بابا کیڑا فرمایا میرا خطبہ ایک دفعہ میں کوفے وچ دیتا خارجیں شور مچایا میرا خطبہ کون دے سی اس ویلے میری سین قدمہ وچ نہیں آئی بابے دے سامنے کھلو گئی ہے آدھیے بابا سوکھے کام پتران دے ذمہ لائے نہیں اوکھا میں کرے سا خطبہ میں دے سا خطبہ میں دے سا اور میری بچڑی کتھا خطبہ دے سے حوصلے نال اللہ توڑے ہنجو قبول کرے ماما چنیاں انتا سین دا ذکر سمجھ آندہ ہے جنہ کو ماما نال پیار نہیں انہیں کو کیا پتا مولا کیوں دھاڑ دھاڑ کریں دا بیٹھے میری سینہ دیے بابا او خطبہ میں پڑھسا اور میرا بابا میں پڑھسا اور میری تھی کتھا فرمایا بابا تے مسیح تجھ پڑھا میں یزید دربار چ پڑھسا اور میرا لجپال بابا میرا با کمال بابا اور میرا لجپال بابا میرا اللہ دا میں یارہ سفر یزید دا دربار شرابی شراب بیٹھا پیدا اور دی پھیرے تو لا کے سر تک چادر پاتی کھڑی آئی جلے بی بی کوفے دے منہ کر کے بابی ہن سن خطبہ سن اللہ سن خطبہ بی بی ممبر پہ نہیں پڑھیا 64 مستوراں میں تو پڑھیا ہے بی بی فرمانی الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له ونشهد ان لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا وزير له ولا معين له ولا رفيق له ولا شفيق له وصل على سيد الرسل وخاتم الأنبياء المبعوث إلى كافة للناس بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا آجیو تسا جیو تاڑے بچڑے جیول میں پردیسی راضی ویلا پیا انہی بی بی دی آواز جڑے ویلے لوگاں میں چاہیے کاری خادم نہ لوگاں میں حضور دا ایک غلام ہا اکھی کنے نبی نہ عبداللہ بن مکتوم دا نہ تیرے حجوان دی قسم سین دی آواز سنیے اٹھی کے کھڑ کے 4 پنجے دے اتے ونج گھٹے انہیں آکے انائی تا ٹردہ کیوں آئی باہے ون وہاں کہ یار آج پتہ لگ دے علی آیا کھڑا ہے علی جی علی آیا کھڑا ہے انہاں کہ علی نہیں علی دی دھی آئی کھڑی ہے جڑی مدینے جو منہ کر کے اب یہ کول نبی آدھا سلطان نانا میں اپنے سفر مکائیاں ایک دین دی خاطر دے بچڑے میں اپنے ویر کوہا بس مہربانی ٹائم اجازت نہیں دینا راضی خادم راضی ہیں اللہ تو خصیت دے خود تقریر تے عمل کیتا کرو یار اللہ تو سلامت رکھے اللہ تو میرا بہانہ قبول فرماوے سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں